بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید اے مینوں میرے بھین بھائی دیکھن والے سب ٹھیک نیں۔ امید ہونی چاہیدی اے بندے نوں۔ بہت شکریہ، مہربانی، تسی دیکھدے او ویڈیو، میرے ولاگ نوں لائک کر دیو، سبسکرائب کر دیو جے بھین بھائی نویں آندے نیں۔ بہت شکریہ، مہربانی۔ تے جیہڑا نا جس طرح تسی محبتاں 3، 4، 5 سال دیندے پئے او، تے بہت شکریہ، مہربانی۔ اور خاص طور تے جیہڑے بھین بھائی میرے واسطے، خاص میرے واسطے کردے نیں، بہت مہربانی۔ اللہ پاک تہانوں بہت زیادہ دیوے، خوش رہو، آباد رہو۔ USA والیو تے UK والیو، تے پاکستانی تے جتھے جتھے میرے بھین بھائی وسدے پئے، بہت شکریہ، مہربانی۔ اور اج تاں میں کہنا پیاں کہ میں نواں اکاؤنٹ ڈکلیئر کیتا جی ٹک ٹاک دا۔ ٹک ٹاک دا پہلے میں اکاؤنٹ نہیں میرا ہیگا بنیا ہویا، کدے پہلے بنایا سی، اوہ میں رہن دتا سی اوہنوں۔ فیر میں اپنے موبائل وچ وی میں ٹک ٹاک نہیں ہیگی، ڈاؤن لوڈ نہیں ہیگی، بنایا اکاؤنٹ۔ تے میرے بھین بھائی بہت شکریہ، محبت، اودھروں وی محبتاں دیو۔ تے اوہ کیونکہ یوٹیوب تے بہت عرصہ گزاریا، بس ایڈا خاص کوئی میرا، اوہ بھین بھائی جیہڑے ویکھدے نیں، اوہنوں جاندے نیں، ایڈا نہیں چلیا ہیگا۔ بہت مہربانی، کئی بھین بھائی میرے 4، 5 سال توں میرے نال جڑے ہوئے نیں تے بڑی سپورٹ کردے نیں۔ تہاڈیاں سپورٹاں دا شکریہ، مہربانی۔ تے مصطفیٰ بھائی دے ناں توں یا مصطفیٰ فیملی ولاگ دے ناں توں ٹک ٹاک میرے اکاؤنٹ میں ڈکلیئر کیتا۔ تے میں بھائی جیہڑی گل میری کرن والی اے، اوہ کرنی اے میں۔ گل ایہہ میں کرن لگا ہاں کہ مینوں ہالے خاص نہیں ایہدا پتہ، مینوں زیادہ نہیں پتہ ہیگا ایہدے بارے، بس میں بنا لیا، آہستہ آہستہ پتہ چل جائے گا، سکھ لاں گے۔ میں ایہہ سنیا کہ ایہدے کول لائیو ملدی اے، تے لائیو تاں ملدی، لائیو بہہ کے ہوندا کوئی، اوہ وی کراں گے ان شاء اللہ تعالیٰ، سکھاں گے۔ اور مونیٹائز، پاکستان دا مونیٹائز نہیں ہیگا ٹک ٹاک۔ تے ایہہ USA چ یا UK دے اکاؤنٹ بناندے نیں لوکی۔ میرا تے ایس طرح ہی سادہ ہویا بنیا ہویا۔ تے میں بھین بھائیاں نال ایہہ کہنا اے کہ میرے بھین بھائی جیہڑے USA چ رہندے نیں یا UK رہندے نیں، ایس چیز دے بارے کجھ جاندے نیں؟ اگر جاندے نیں تاں کمنٹ وچ دسیو۔ میرا واٹس ایپ نمبر تے میرے نال کال تے کریو، میں واٹس ایپ نمبر وی لکھ دیاں گا، اوہدے تے مینوں نال کال تے مینوں دس دیو، تے بہت مہربانی ہوئے گی، بہت شکریہ ہوئے گا۔ میں چاہنا ہاں کہ مینوں جیہڑا نا بنا دین، ٹک ٹاک the account بنا دین مینوں USA دا یا UK دا۔ اک دو بھین بھائی نوں میں کہیا اے، ویکھو، تے اگر کوئی ہور وی میرا بھین بھائی مینوں ویکھدا اے، سندا اے، ایس چیز دے بارے جاندا اے، تے مینوں جی میل یا جو وی اے، تے اکاؤنٹ بنا کے مینوں دے دین، جی میل تے بنا دین، اوہدا نمبر جو وی اے اوہ دے دین، تے بہت شکریہ، مہربانی ہوئے گی۔ کیونکہ ایتھوں وی لوکی بنا کے دیندے نیں۔ میں اک بندے نال کیتی گل تے اوہ کہندا جی بھائی 3000 روپیہ لگدا جی۔ میں سوچنا پیا کہ 3000 تے میں نہیں لانا ہیگا، نہ دینا ہی میں۔ تے میں کہنا کہ اکاؤنٹ میرا انج ہی بن جے، 3000 روپیہ میرے کول ایڈا نہیں ہیگا کہ 3000 روپیہ میں دے لاں تے 3000 اکاؤنٹ میں بنوا لاں۔ اوہ میں اچھا سمجھدا نہیں۔ جو UK توں کوئی بنا دیندے، UK توں آ کے اوریجنل نالے بن جائے گا۔ اور مینوں واٹس ایپ تے مینوں اوہدا جی میل وغیرہ دین گے۔ چلو میں اپنے موبائل تے کھول لاں گا، بہت مہربانی ہوئے گی۔ ایہدے بارے جیہڑا کوئی جاندے نیں بھین بھائی، میرے نال ضرور دسن۔ میرا اللہ پاک تہانوں خوش رکھے۔ اور USA دا مل جائے بنا، USA دے کوئی ویکھدے نیں بھین بھائیاں دے، میرے کول نمبر وی کئیاں دے ہے ہن، کوئی دعا سلام چلو کئیاں ہے، تے اوہ میں موبائل بدلنا، میرے کول نمبر وی نہیں رہے ہیگے۔ کئی بھین بھائیاں دے نمبر میرے کول نہیں رہے ہیگے، میں رابطہ نہیں کر سکدا۔ جے اگر کوئی نمبر ہے تے اوہ رابطہ کر لین، نہیں تے میں اپنے ویڈیو تے یا اپنے چینل تے میں ویڈیو اپنا لا دیاں گا نمبر واٹس ایپ دا، تے مہربانی ہوئے گی۔ ایہہ بس آہ ہن میرا ذہن جیہڑا ساڈا دھیان ہو گیا ٹک ٹاک والے پاسے۔ ٹک ٹاک تے ان شاء اللہ تعالیٰ فنی ویڈیو لان دی کوشش کراں گے، اپنے فنی ولاگ بناواں گے۔ اور جس طرح ایہدے تے بنانے آں اپنے فیملی ولاگ، ایہدے تے بناواں گے۔ تے فیر آہستہ آہستہ جدوں پتہ چل جائے گا، اپنا USA دا یا UK دا سانوں اکاؤنٹ مل جائے گا، ساڈا چینل، ساڈا اوہ ٹک ٹاک the account monetise ہو جائے گا، لائیو مل جائے گا، اسیں لائیو وی بیٹھاں گے۔ فیر اوہ وی سکھاں گے آہستہ۔ مینوں ہالے خاص نہیں زیادہ پتہ ہیگا، نہ میں ہالے پتہ کیتا، جو آہستہ آہستہ پتہ چل جائے گا۔ تے مہربانی ہو گئی بھین بھائیاں نال، کیوں جی؟ ہاں جی۔ جس طرح سانوں یوٹیوب تے محبتاں دتیاں نیں۔ میرے بھین بھائی بہت اچھے نیں، واقعی سانوں لائک شیئر کردے نیں۔ میرے بھین بھائی، واقعی اسیں ٹک ٹاک بنا رہے آں تے نویں ٹک ٹاک شروع کیتی اے، تے سانوں فالو کریو، شیئر کریو اور اگے میں اپنے بھین بھراواں نال ہور زیادہ شیئر کریو، اپنے بھین بھراواں نوں دسیو۔ جیہڑے UK رہندے نیں یا USA رہندے، سانوں اکاؤنٹ بنا کے دین۔ اکاؤنٹ واقعی بنا کے دین یا سانوں سم دا کچھ کر کے دین۔ واقعی مصطفیٰ نوں نہیں پتہ، ہجے پتہ لگا رہے نیں کہ چلو بن جے اکاؤنٹ۔ میں کہنی آں اللہ کرے بن جے، تے ایہی ساڈی ٹک ٹاک ہی بن جے۔ ہو سکدا اللہ پاک کرے تے سانوں سن لے کوئی۔ سن لے تے چلو اللہ تے کوئی وسیلہ بنا دے۔ یوٹیوب نوں نال نال ہی رکھاں گے انشاءاللہ تعالیٰ۔ یوٹیوب تے سانوں محبتاں ملیاں، چھڈن نوں دل نہیں کردا، یوٹیوب کیوں چھڈنا ایہہ۔ تے بھین بھائیاں نوں یوٹیوب تے ملدے رہواں گے۔ ہاں، فنی ویڈیو اسیں بنائیے کریے، کوئی شغل میلہ لگا کے کوئی اچھی جیہی بنائیے۔ ہاں۔ اسیں سکھیے بنانا۔ ہاں جی۔ ایہہ وی ولاگ وی اسیں بناواں کراں گے، ایہہ نہیں چھڈنا کہ ایہہ ہن اسیں ولاگ اپنا چھڈ دینا۔ ولاگ نہیں چھڈنا ہے، ایہہ وی نال نال ساڈا چلدا رہے گا۔ ہاں جی۔ تے بہت، ہاں جی۔ تے بھین بھائی بہت شکریہ، کیونکہ اسیں ہور روٹین دے چ اسیں اک صبح ناشتہ کیتا، روٹی کھادی ہے، جھاڑو شاڑو مارے تے میں اگے پچھے ہی ہاں۔ جمعہ المبارک، جمعہ ہو گیا اور بھین بھائیاں ساریاں نوں جمعہ مبارک۔ اور ایہی گل بات سی، کیونکہ اج کل نا، کل دا میں ٹک ٹاک دے اکاؤنٹ پچھے پیا رہیا ہاں۔ بس اودھر دھیان، کم تے وی ہوندا۔ میں ہن وی میں فیر چلیا رکشہ لے کے نا، میری بیٹری پوری رکھانی ہے، کوئی ہور کم کروانا ہے۔ تے نالے بندہ اک جمعے توں بعد ملن آنا مینوں اوہنے، منڈا اپنا یوٹیوب دے بارے وی اوہ مینوں دسدا رہیا ای اوہ، تے ٹک ٹاک دے بارے وی دسیا، پر اوہنے مینوں ایہہ کہیا وی میرے وس چ ایہہ نہیں ہیگا۔ اگر ٹک ٹاک مونیٹائز چاہیدا ہے، فیر تینوں پیسے خرچنے پین گے۔ تے میں جا کہیا جی میرے کول پیسے پوسے کوئی نہیں۔ تے فیر ایہہ ہے کہ جو بھین بھائی جیہڑا کوئی باہر آ، اوہ سانوں بنا کے دے دے، تے بہت مہربانی آ۔ مزید میں نمبر چلا لاں گا، نمبر ویکھ کے میرا تے میرے نال رابطہ کریو۔ میرے کول نمبر، کئی بھین بھائیاں دے نمبر میرے کول گم ہو گئے نیں، یو ایس اے توں گم ہو گئے نیں۔ باجی ثمینہ وچارے یوکے ہوندے سی نا۔ آہو، بس میں یوکے ہوندے، اوہناں دے نمبر وچارے نال کوئی رابطہ نہیں ہو رہیا، کوئی نمبر نہیں ہے، ٹھیک نہیں سی ہے، وچارے بیمار سی۔ ہاں جی۔ تے اوہناں واسطے دعاواں کرنے پئے آں کہ اللہ اوہناں نوں صحت تندرستی دے۔ اوس توں بعد رابطہ نہیں، جنہاں نال رابطہ کریے، ہاں جی، تے حال چال پچھیے کہ باجی دا کی حال آ، کی نہیں۔ تے ہور میرے سارے بھین بھراواں نوں اللہ پاک خوش آباد رکھے، صحت تندرستی دے۔ لو جی، گوبھی اور آلو۔ ہاں جی۔ روز گوبھی اور آلو چلن گے۔ روز ہی چلن گے۔ اگے تے سالن چلیا سی، اج چاول چلن گے، چاولاں وچ پاواں گے گوبھی وی تے آلو وی، ہاں جی۔ چاولاں وچ پانے نیں؟ ہاں جی، پلاؤ بناواں گے۔ لو جی، گوبھی تے آلو لیا کیتے سی اوہناں نے اور ٹماٹر تے اچھا، چاولاں چ پا لئے۔ فیر واقعی کل پرسوں سالن بنایا ایہدا ہلے۔ کل آلو گاجراں دا سالن بنایا دا سی، پرسوں گوبھی دا بنایا دا سی، اج چاول بنا لینے آں آلو گوبھی پا کے۔ ہاں۔ تے چلو پلاؤ بنا لینے آں، ایہہ وی مزے دا بندا اے۔ سبزیاں والے چاول تے بہت مزے دے بندے نیں۔ ہاں۔ تے چلو اج ایہہ بنا کے کھا لینے آں۔ آہ بچے جو کھان گے چاول چول۔ تے بچے وی کھا لیندے نیں تے سیانے وی کھا لیندے نیں۔ ہاں جی۔ آہ بچیاں دا بھاجی آ، باقی شوقین تے ایہہ وی ہے۔ میں وی ایہنوں ایہی کہیا کہ چاول چول پکا لا فیر۔ اوہ میں جو گوبھی تے آلو لے کے آیا نا، آندا ہی پہلے ایہنے قوالی شروع کیتی اے۔ تے میں تے فیر قوالی کرنی کہ گوبھی لے آئے او، اگے 2 دن ہوئے سانوں گوبھی کھاندیاں، آلو کھاندیاں، فیر تسیں گوبھی لے آئے او، اسیں نہیں اج گوبھی پکانی۔ آ بس گوبھی آلو۔ اوہ غفران آیا، ایہہ ساڈا ٹک ٹاکر آیا غفران۔ ٹک ٹاکر بننا اے؟ ہاں جی۔ اچھا جی، لے یوٹیوبر وی ہے غفران تے ٹک ٹاکر وی ہونا۔ آہو، ایہہ دو اسیں ٹک ٹاک دی ویڈیو بنائیاں اپنیاں، تے غفران نے بنائیاں جی نال ساڈے۔ تے آہو، اللہ خیر کرے گا۔ ہاں جی، اوہنوں اپنی دوڑ لگی، اوہنوں میں کھلا لیا، اوہنوں واش روم دوڑ لگی، واش روم چ میں اوہنوں مطلب کہندا آلو لے کے آئے تے تسیں پرانے، نویں آلو نہیں لے کے آئے۔ نویں آلو کل لیاندے سی بھائی، پرسوں وی نویں آلو لیاندے سی، کل وی لیاندے، دو واری لیاندے، 200 روپے کلو آلو نہیں۔ کوئی گل نہیں، اج وی لیاندے، سرہہ والے نہیں کھان نوں دل کردا، ہن نمک لا کے تھوڑی دیر رکھنے آں۔ ایہہ سفید آلو پھکا ہی ہوندا اے، اگے لا کے ویکھ لے توں۔ میں لا کے ویکھنی آں، کہندے آ کہ صحیح ہو جاندا وی، مزے دے ہو جاندے آ، نمک لا کے۔ ٹھیک اے، لا کے لاؤ۔ تینوں کوئی جو کوئی منگانی اے، منگا لے توں، جو کہنی ٹکی۔ میں کہندی وی کنور ٹکی منگا دو تے اوہ پا لینے آں تھوڑا۔ آہو، چاول۔ پتہ نہیں آندے نیں، آندے ٹیوشن توں آئے نیں، آندے باہر نوں دوڑ گئے نیں۔ اوہدے نال وی چاول بڑے مزیدار، ذائقے دار بندے نیں۔ آئے ہائے، انگلیاں ہی چٹدے رہ جاندے نیں بچے۔ ہاں، ہاں، ہاں۔ لو جی، ساڈے بن لئے نیں پلاؤ۔ ایہہ ہو سکدا بھین بھائیاں نوں نہ دسیے، کیونکہ میں اگے پچھے ہونا، ویڈیو اپلوڈ کرنی اے، شام ٹائم ہو گیا۔ ایہہ ڈپریشن ہیگی اے، انگلش لفظ اسیں نہیں بول سکدے، ٹینشن ہیگی اے۔ اپنا نا، اوہ پتہ نہیں کس طرح بھائی کردے نیں، اوس طرح اوہناں دا کم ہی ایہی ہوندا جے ٹک ٹاک تے وی کردے نیں، لائک he, پتہ نہیں کی، سارے جنے سوشل میڈیا دے پیج ہیگے نیں، سارے پیجاں تے کم کردے نیں۔ اوہ بھائی اوہناں دا کم اے۔ اوہناں دے نالے اوہ پوری گینگ ہوندی اے پتہ نہیں، یا اوہ بھلے ہوندے۔ ساڈے تے ہن دماغ وی اوہو جیہے نہیں رہے ہیگے۔ اسیں کی کریے، یوٹیوب دی وکھرے بنا رہے آں تے اوہ ٹک ٹاک دا اک ویڈیو، روز دی دو ویڈیو لگنی چاہیدیاں نیں۔ تے جنہاں چوں اک ہی صرف لگدی پئی اے، میں کہنا کہ ہور بنی شام پے گئی اے۔ دماغ نوں تیز کرنا پینا سانوں۔ آہو، تیز کرنا۔ دوواں نوں دماغ نوں تیز کرنا پینا۔ روز تیز تیز اٹھ کے بولیے تے ویڈیو بنائیے اچھی اچھی۔ ہائے ہائے، میں کہندی آں مزاحیہ مزاحیہ ویڈیو بنائیے۔ ٹھیک اے، جیہڑے لوک ستے دے اٹھ اٹھ کے ویکھن سانوں۔ آ، ستے دے آ کے سویرے اکھاں ملدے پہلے ویکھاں بئی یار ویکھے سہی، ایہہ کیہڑی ویڈیو آئی تے کی مزاحیہ بنایا۔ فنی لوکی ویکھنا چاہندے نیں، تے فنی جیہڑا ہن ایہی اے کہ دماغ نال ای اے۔ فریش ذہن ہووے، فریش دماغ ہووے تے چلو فیر ای فن ہوندا اے۔ لؤ جی، کرو تسیں اپنے سارے دکھ بھلا کے تے فیر کرنے پیندے جیہڑا کم، ٹھیک اے جی۔ ہاں، مینوں کہندے آ ہن ایہہ وی باہر دیاں ہجے گلاں سننیاں نیں، ایہہ اورے ٹک ٹاک تے آ کے۔ میں کوئی گل نئیں، ویسے وی لوکی گلاں کرن توں مڑدے نئیں اے۔ اگے وی سننے پئے آں تے کوئی گل نئیں، ہن وی سن لاں گے۔ یوٹیوب تے سنیاں تے ہن ٹک ٹاک۔ کسے نے کیہڑی سانوں کھان نوں دے دینی اے۔ ہاں جی، ایہہ تاں گل اے، ایہہ گل ٹھیک اے۔ اللہ اس بول اللہ، ایہہ تاں گل اے۔ دینی کوئی نہ، گلاں بس الٹیاں مشورے۔ تے رزق اللہ دے ہتھ وچ آ، اللہ میاں نے دینا اے۔ ہاں، اللہ پاک نئیں، کئی بھین بھائی ساتھ وی دیندے نیں، کوئی گل نئیں، کرو تسیں۔ ایہہ گل جو یوٹیوب تے آئے تے سنیاں وی آئے تے بعد چ فیر ایہہ وی ہے بھین بھائی کئی، کوئی گل نئیں، کرو، ایہہ دنیا کردی پئی اے۔ تے اللہ خیر کرے کہ شوق نال کرنے آں، مجبوریاں نال، اللہ پاک دے گا۔ ہن کرنے پئے یوٹیوب تے، جو اللہ پاک نے ریڑھی روڑھی اوہ کھلالی اے ہلے، فیر تے رکشہ لیا اے، رکشہ اپنا مکان دیاں اٹاں اٹاں سہائیاں نیں، ایہہ کیتا، اوہ کیتا نئیں۔ تے نئیں تے جدوں ایہہ ریڑھی دے کول سی میں تے پریشانی، واش روم نئیں ساڈا بندا پیا۔ ہاں، واش روم نئیں بنایا۔ اللہ پاک نے۔ ٹائم ہے کہ واش روم وی واقعی نئیں بنان جوگے سی۔ ہاں جی، واش روم نئیں۔ شکر اللہ پاک۔ کوئی جھڑکاں سنیاں، گلاں سنیاں نیں۔ ہاں، بس ادھروں ادھروں گلاں ای سن کے ٹائم کڈھیا سی۔ ہاں جی۔ تے اللہ پاک وسیلے بناندا۔ وقت وی دیکھے نا، ہاں جی۔ دیکھنے پئے آں۔ تے ہجے تک وی دیکھنے پئے آں۔ کوئی نئیں، رب دا شکر اے۔ ہاں، رب کرے۔ رب چنگیاں کرے۔ ہاں جی۔ لؤ جی، تہانوں لیٹ ہون ڈئی اے، تہانوں میں گلیں پا رہیا، کرو اپنا نظام تے اسیں وی کھائیے، کھا کے فیر اپنا کوئی کی۔